میرے بابل ہوا کیا، تیری آنکھوں میں پانی ہے، کہ جس سے ہاتھ میرے ہو گئے گیلے، کہا کیوں مجھ کو پردیسن۔ تنویر احمد تنویر بٹ صاحب، ساڈے محترم، ساڈے سیالکوٹ دا فخر، ساڈے پنجاب دی شان، چڑھدے پنجاب توں لے کے پوری دنیا دے وچ وسن والے، ایہناں نال پیار کرن والے، اوہ ایہناں نوں ویکھ وی رہے نیں، سن وی رہے نیں کہ اسیں تاب سخن دے وچوں تنویر احمد تنویر بٹ صاحب لکھاری دے کولوں اسیں ایہناں دا کوئی کلام سنیے۔ بٹ صاحب، اپنا کوئی کلام سناؤ، جی۔ فیر طالب گھمن صاحب کولوں، پہلوان صاحب کولوں اسیں کجھ ضرور سناں گے۔ اک ایہدے وچ نا، اک اوہ اگے تسیں کردے ہو، دھیاں دی پئے گل کردے ساں۔ جی، جی، جی۔ تے اوہ میں ایہدے وچ سنانا چاہواں گا، اگے گھمن صاحب وی ویکھ رہے ہن۔ جی، جی۔ تے اوہ اک نظم ہے، اوہدا عنوان ہے اک پردیسن۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوہ نا تسیں دیکھیا ہونا، بچیاں جیہڑیاں نیں چھوٹے گھر وچ آ کے تے اوہ اکھاں تے انج ہتھ رکھ لیندیاں نیں، بجھو میں کون آں ایہہ۔ اوہ ویکھیو کس طرح میں لکھیا کہ میں اپنے گھر کے آنگن میں، میں اپنے گھر کے آنگن میں کسی انجان غم کی سوچ میں بیٹھا ہوا تھا۔ دبے پاؤں بہت دھیرے سے چپکے سے میری بیٹی قریب آئی میرے اور اپنے ننھے نرم و نازک پیارے ہاتھوں کو میری آنکھوں پہ رکھ کر پوچھتی ہے، بتاؤ تو ذرا بابا، تمہاری کون ہوں میں؟ کہا میں نے کہ رحمت ہے خدا کی تو۔ سبحان اللہ۔ کہا میں نے کہ رحمت ہے خدا کی تو۔ نہیں بابا، بتاؤ کون ہوں میں؟ کہا میں نے کہ گڑیا ہو میری تم، میرے دل کا تو ٹکڑا ہے۔ نہیں، سچ سچ بتاؤ کون ہوں میں؟ میری نورِ نظر ہو تم، جگر گوشہ ہو تم میری۔ اگر اب کے نہ سچ بولا تو تم سے روٹھ جاؤں گی۔ پیوں گی کچھ نہ کھاؤں گی، نہ ہی میں مسکراؤں گی۔ نہیں بیٹا نہیں، ایسا نہیں کرنا۔ بتاتا ہوں کہ میری کون ہو تم۔ تو میری پیاری بیٹی ہے جو میرے گھر میں رہتی ہے، کہ بن کے ایک پردیسن، کہ بن کے ایک پردیسن۔ یکایک ہاتھ آنکھوں سے ہٹا کر پوچھتی ہے، میرے بابل ہوا کیا، تیری آنکھوں میں پانی ہے، کہ جس سے ہاتھ میرے ہو گئے گیلے، کہا کیوں مجھ کو پردیسن؟ میری بیٹی، کوئی بابل جوں ہی یہ لفظ کہتا ہے تو آنکھیں بھیگ جاتی ہیں، بہت دل کو جلاتی ہیں۔ تو آنکھیں بھیگ جاتی ہیں، بہت دل کو جلاتی ہیں۔ میں تے اس طرح دی، گھمن صاحب، ایہہ دھیاں دے اگے گل وی پئے کردے ہاں، تے واقعی دھیاں دے نصیب اللہ پاک چنگے کرے، تے خوش رہو، آباد رہو تے سلامت رہو۔ تے پنجابی دے گھمن صاحب، تہانوں میں ایویں ہی میں سنا چھڑیا، اگے وی نہ سنایا، ایہہ رون لگ پیندے نیں۔ تے اللہ تعالیٰ جیہڑا نا، اوہ وی بزرگ رون لگ پئے نیں۔ تے اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی دیوے تے ساریاں دی دھیاں دے مقدر اللہ پاک جیہڑا نا اچھے کرے، سوہنے کرے۔ تے اوہناں ایہہ دعا کرو، اللہ پاک ہم اپنی ماں ایہہ رحمتاں تے ہوندیاں نیں۔ تے بس ایہناں دے نصیباں توں ہی ڈر لگدا تے اللہ تعالیٰ چنگیاں کرے۔ تے پنجابی دے گھمن صاحب، کچھ ماحول، تسیں ایدھر نوں آؤ تے اوہ فیر سنانے آں کہ خوشیاں دی، ایہہ غم توں بعد خوشیاں دی آمد اے ویسے۔ خوشیاں دی آمد اے ویسے، تے شور غماں دا ودھ اے ویسے۔ تے گھمن صاحب، دکھڑے کلم کلا سہنا، دکھڑے کلم کلا سہنا، تیرا بندا ادھ اے ویسے۔ تیرا بندا ادھ اے ویسے، تے ایویں تے نہیں رس رس بہندا۔ ایویں تے نہیں رس رس بہندا۔ سوہنا وی بے حد اے ویسے۔ سوہنا وی بے حد اے ویسے۔